اللہ تبارک و تعالی جل شانہ نے اس کائنات دے اندر آسمان اور زمین دی تخلیق تو بعد ساریاں تو پہلا فرشتیاں نو پیدا فرمایا، اس تو بعد پھر جنہ نو تے جنہ تو بعد اللہ تبارک و تعالی جل شانہ نے انسان دی تخلیق دا سلسلہ شروع فرمایا۔ ساریاں تو پہلے انسان اس دنیا دے اندر اللہ تعالیٰ دے پیارے نبی اور اللہ تعالیٰ دے پیارے رسول حضرت آدم علیہ السلام ہی نے اللہ تبارک و تعالی جل شانہ نے جدو باب آدم نو تخلیق فرمان دا ارادہ فرمایا، رب وحدہ لا شریک مولا سونے نے فرشتیاں نال مشورہ فرمایا۔ اللہ فرمایا انی جاعل فی الارض خلیفہ، میں زمین وچ اپنا خلیفہ بنان لگا۔ قالوا اتجعل فیہا من یفسد فیہا ویسفک الدماء، فرشتے عرض کردے نے اے پروردگار کیا تو زمین وچ اس واسطے خلیفہ بناؤں ہے بجیڑا زمین وچ جا کے فساد پھیلاوے، وَيَسْفِكُ الدِّمَاءَ تے او آ کے خون ریزی کرے، خون بہاوے، وَنَحْنُ نُسَبِّحُ بِحَمْدِكَ وَنُقَدِّسُ لَكَ، حالانکہ تیری تسبیح اور حمد کرنا آستے تے اسی ہیں تیری پاکی بیان کرنا آستے تے۔ اللہ فرمایا فرشتیاں نو جواب دیتا انی اعلم ما لا تعلمون، جو میں جاننا ہوں تسی نہ جان دے۔ پھر اللہ تبارک و تعالی جل شانہ نے جدو باب آدم دی تخلیق دا ارادہ مبارک فرمایا تے اللہ تبارک و تعالی جل شانہ نے سارے تو پہلا حضرت جبرائیل امین علیہ السلام نو حکم مبارک فرمایا، فرمایا ہے جبرائیل جاؤ زمین کو مٹھ مٹی دی لے کے آؤ۔ اللہ تبارک و تعالی جل شانہ دا فرشتیاں نال مشورہ فرمانا وہ اس واسطے نہیں کہ معاذ اللہ خدا تعالی کسے دا محتاج آ، بلکہ نیک کام میں چنگے کام میں یا کوئی بھی کام ہوئے نا تو ان دے چار بندیاں تو مشورہ لے لینا چاہیے ہے۔ اللہ اپنے نبی نو بھی حکم فرمایا وَشَاوِرْهُمْ فِي الْأَمْرِ، اے میرے حبیب جدو تسی کوئی کام کرن لگو تے اپنے غلامہ نال صحابہ کرام نال مشورہ ضرور فرمایا کرو۔ انہیں دا قطن ہر کسے مطلب نہیں کہ معاذ اللہ نبی سرکار صحابہ دے محتاج ہے یا خدا فرشتیاں دا محتاج ہے، اس واسطے نہیں بلکہ اللہ تعالیٰ دسنا چاہتا ہے کہ اے میں تعلیم امت آستے
جو سبق دے رہا ہوں تعلیم امت آستے کر رہا تاکہ میرے حبیب دی امت جڑی ہے وہ اس گل تو سبق حاصل کرے کہ میں حبیب خدا نو بھی مشورے دا حکم فرمایا تے باب آدم نو پیدا کرن لگیاں فرشتیاں نال خود بھی مشورہ فرمایا ہے. تو اس دا صاف مطلب ہے، واضح مطلب ہے کہ جدو کوئی کام کرن لگیے 4 سیاںے بندے نال مشورہ کر لینا چاہیے. اللہ تبارک و تعالی نے سارے تو پہلا حضرت جبرائیل امین نو بھیجا کہ جا زمین تے ایک مٹھ مٹی دی لے کے آ. ہن اس مٹھ مٹی دی نال میں زمین جڑا اپنا خلیفہ بھیجنا ہے انہوں بنان لگا. حضرت جبرائیل امین علیہ السلام آپ تشریف لے کے آئے. جدو زمین تو مٹھ مٹی دی بھرن لگے تو مٹی پناہ منگی کہ میں اس خدا تعالیٰ دی پناہ منگنی ہے. پہلے زمین نے پوچھا حضرت جبرائیل کو کہ جناب خیر مٹی کس واسطے لین آئے ہو؟ حضرت جبرائیل امین نے فرمایا کہ ایسا اس طرح زمین اللہ تعالیٰ اپنا خلیفہ بھیجن لگا ہے، لہذا اللہ تعالیٰ مٹی تو اس نو اپنے خلیفے نو پیدا فرمانا ہے. مٹی عرض کر دی حضرت جبرائیل امین نو کہ میں اس گل تو خدا دی پناہ منگنی ہے کہ میرے جو وعدہ گھاٹا کیتا جاوے. ہن ساری دھرتی خدا دی بنائی تے ایک مٹھ نال کیڑا فرق پہ جانا. برکیف مٹی جدو خدا دی پناہ منگی تے حضرت جبرائیل امین اس نام خدا دی محبت مٹی داؤ جڑی عرض آئی ہو سن کے تے آپ واپس چلے گئے. جدو جا کے رب دی بارگاہ عرض کیتی ہے پروردگار میں مٹی لین گیا لیکن زمین تیری پناہ منگ دی تو میرے دل گوارا نہیں کیتا کہ تیرے پاک نام دا واسطہ سن کے تیرے پاک نام دی کوئی پناہ لوے تے میں اتھو مٹھ مٹی دی لے ہوندہ. اللہ تبارک و تعالی جل شانہ نے حضرت میکائیل علیہ السلام نو بھیجیا. آپ نے فرمایا اللہ نے فرمایا کہ جا میکائیل تو مٹھ مٹی دی لے کے آ. حضرت میکائیل آئے، آپ بھی مٹی لین لگے، مٹی خدا دی پناہ منگی، آپ بھی واپس چلے گئے اس ادب دی وجہ نال. اللہ تعالیٰ حضرت اسرافیل نو بھیجا، حضرت اسرافیل آئے، مٹی پھر پناہ منگی، وہ بھی واپس چلے گئے. اس تو بعد اللہ تبارک و تعالی جل شانہ نے حضرت اسرائیل علیہ السلام نو بھیجا. حضرت اسرائیل علیہ السلام جدو مٹی لین لگے تو مٹی پھر وہی پناہ منگی کہ میں اللہ تعالیٰ دی پناہ منگنی ہے اس گل تو کہ میرے کو وعدہ گھاٹا ہوئے یا مٹھ مٹی دی میرے کو گھٹ ہو جائے. لیکن حضرت اسرائیل علیہ السلام نے وہ واسطہ وہ گل نہ سنی تے آپ سرکار مٹھ مٹی دی لے کے نہ تے رب دی بارگاہ چلے گئے. آپ نے فرمایا جے تو پناہ منگنی ہے تو میں بھی پناہ منگنا، جے تو اس خدا دا واسطہ دے رہی ہے نا تے میں بھی آخر اس سے خدا دے حکم تے امر نال آیا. لہذا میں اپنے مالک دا، اپنے پروردگار دا، اپنے خالق دا حکم نہیں ٹال سکتا. حضرت اسرائیل علیہ السلام مٹی لے کے واپس چلے گئے. اللہ تبارک و تعالی جل شانہ نے باب آدم نو اس مٹی دے گارے نال تعمیر فرمایا، باب آدم نو بنایا اس مٹی نال. تاں کر کے حضرت اسرائیل علیہ السلام نو اللہ تعالیٰ نے اس سے دن تو حکم فرمایا کہ جویں اس مٹی نو مٹی چو جدا کیتے ہی نا. جبرائیل گئے مٹی لین وہ بھی خالی آیا ہے، اسرافیل گئے وہ بھی خالی آیا ہے، میکائیل گئے وہ بھی خالی آیا ہے. اسرائیل جاوے تے مٹی لے کے واپس آوے. اللہ تعالیٰ حضرت اسرائیل علیہ السلام دی ڈیوٹی چلائی، بجے مٹھ مٹی دی اس مٹی تو جدا کیتی آنا جڑی ایک مٹھ لے کے آیا ہے. ہن ایک قیامت تک واسطے تیری ڈیوٹی ہے کہ جس بندے دی بھی جان کڈنی ہے
کیونکہ آخر انسان مٹی دا بنے ہے، باب آدم دی اولاد ہے، لہٰذا اس سے مٹی نو اس سے مٹی واپس جا کے تو ہی ملانا ہے۔ تاں کر کے حضرت اسرائیل علیہ السلام نو ملک الموت آکھیا جاندا ہے، یعنی موت دا فرشتہ جان کڈن واسطے حضرت اسرائیل علیہ السلام آپ ہی تشریف لے کے اوندے نے تے آ کے جان کڈدے نے۔ اللہ تبارک و تعالی دے پاک نبی سید الانبیاء صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے فرمایا کہ انساناں نو جدو پیدا کیتا گیا، اللہ تبارک و تعالی نے جدو باب آدم نو پیدا کیتا، باب آدم دی تخلیق ہوئی، خلق آدم من قبضۃ قبضھا من جمیع الارض فجاء بنو آدم علی قدر الارض فجاء منهم الاحمر والابيض والاسود وبين ذلك والسهل والحزن والخبيث والطيب۔ حضرت اسرائیل علیہ السلام جدو مٹی لے کے گئے نے نا، نبی پاک سرکار دی حدیث جامع ترمذی دی، حضور نے فرمایا کہ حضرت اسرائیل علیہ السلام جڑی موٹ مٹی دی لے کے گئے نے، وہ کسے ایک تھا تو نہیں آپ نے موٹ مٹی دی بھری، آپ ساری دھرتی تو تھوڑی تھوڑی چونڈی چونڈی کر لو۔ حضرت اسرائیل علیہ السلام ساری دھرتی تو مٹی لے کے گئے نے، جن دی وجہ نال میرے نبی سرکار نے فرمایا کہ بندیاں دے کسے دا رنگ کالا ہوندا ہے، کسے دا چٹا ہوندا ہے، کسے دا رتا ہوندا ہے، کسے دا مزاج نرم ہوندا ہے، کسے دا مزاج گرم ہوندا ہے، کسے دی طبیعت پاکی ہے، کسے دی طبیعت پلیتی ہے، یعنی اے مختلف مٹیاں دا فرق ہے۔ نبی سرکار نے فرمایا کہ اس مٹی دا اثر ہے، ایک جگہ تو حضرت اسرائیل علیہ السلام مٹی نہیں اٹھائی بلکہ ساری دھرتی تو تھوڑی تھوڑی کر کے آپ نے مٹی اٹھائی ہے، جن دی وجہ نال کسے بندے دا رنگ کالا ہے، کسے دا چٹا ہے، کسے دا رتا ہے، کسے دا گندمی رنگ ہے، کسے دا پکا رنگ ہے، کسے دا کچا رنگ ہے، کسے دی طبیعت بڑی سختی ہے، انتہائی سخت مزاج ہوندا ہے بندہ، کسے دے مزاج بڑی نرمی ہوندی ہے، کوئی طبیعت دا بندہ بڑی نیک اور پاک ہوندا ہے، کسے دا مزاج جڑا ہے وہ سارا شر نال تے فساد تے فتنیاں نال بھریا ہے۔ تے اے نبی سرکار نے فرمایا کہ اے بندیاں دی تخلیق جڑی ہے فطرت تے گل داخل ہے، اس وجہ تو داخل ہے کہ حضرت اسرائیل علیہ السلام ساری دھرتی تو مٹھ مٹی دی لے کے آئے نے۔ دب کے بولو سبحان اللہ۔ نبی پاک سرکار دی دوسری حدیث سے میرے نبی سرکار نے فرمایا، رب وحدہ لا شریک مولا سونے نے جدو باب آدم نو تخلیق فرمایا، حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ سرکار حدیث پاک تیرا بھی نے آپ فرماندے نے، لما صور اللہ آدم فی الجنت ترکہ ما شاء اللہ ان یترکہ فجعل ابلیس یطیف به ینظر ما ہوا فلما رآہ اجوف عرف انہو خلق خلقا لا یتمالکو۔ جدو رب وحدہ لا شریک مولا سونے نے باب آدم نو تخلیق فرمان دا ارادہ فرمایا، رب وحدہ لا شریک مولا سونے نے باب آدم دی ایک صورت بنا کے جنت دے اندر رکھی، جنی دیر تک رب چاہیا ترکہو ما شاء اللہ ان یترکہو، جنی دیر تک رب دا ارادہ ہویا رب نے باب آدم دی اس تصویر نو جنت وچ رکھیا۔ ہن جدو ابلیس شیطان نو پتہ لگا، فجعل ابلیس یطیف به ینظر ما ہوا، ابلیس باب آدم دے چواں پاسے پھردا رہیا، باب آدم دی او تصویر ویندا رہیا جڑا مٹی دا ڈھانچہ سی، جڑا پتلا سی۔ ابلیس جدو چواں پاسوں باب آدم سرکار دے اس مٹی دے پتلے نو ویکھیا، فلما رآہ اجوف عرف انہو خلق خلقا لا یتمالکو۔ ابلیس باب آدم علیہ السلام دے اس مٹی دی صورت نو ویکھ کے جدو ویکھیا اندے جگہ خالی ہے، ابلیس ویکھن تو بعد آکھن لگا خیر یہ انہاں دے دل وچ جگہ خالی ہے، یعنی جیڑی دل والی جگہ ہے
خلق خلقن اے اس اعتبار نال تخلیق کیتے گئے نے لا یتمالکو اے اپنے نفس دے مالک نہیں ہونے یعنی ابلیس دے ذہن دے اندر پہلے دن ہی خیال آیا ابلیس پہلو فرشتیاں نال مشورہ کیتا جنہاں نال مشورہ کیتا فرشتیاں نو آکھن لگا رب وحدہ لا شریک مولا سونا بابے آدم نو تخلیق فرمان لگا جے ہن جیڑا اے مٹی دا اللہ وحدہ لا شریک مولا سونے نے پتلا بنایا ہے اگر رب ان دے نال کوئی وفاداری کرن دا حکم دتا تے تسی کی کرو گے فرشتے سارے آکھن لگے ابلیس نو اساں اپنے رب دے حکم دی پیروی کرنی ہے جویں رب حکم فرمایا اساں اوویں کران گے ابلیس پہلے دن ہی آکڑا ہویا سی فرشتیاں نو آکھن لگا ان دے دل وچ خیال آیا آکھن لگا جے رب مینوں حکم دتا میں ان دی گل کوئی نہیں مننی کیوں ان دی طبیعت ہو رہے میری طبیعت ہو رہے جنہاں نو فرشتیاں نو اللہ وحدہ لا شریک مولا سونے نے اگ دے شولیاں تو پیدا فرمایا انسان نو اللہ نے مٹی تو تعمیر فرمایا ابلیس دے ذہن وچ خیال آیا ہن اون دے دل وچ خیال آیا کہ فضیلت جڑی ہے اگ یا مٹی دی وجہ نال اگ نو فضیلت ہے مٹی تے لہذا میں انہاں نالوں افضل ہونا اس بے وقوف نو پتہ نہیں فضیلت نہ اگ نو حاصل ہے نہ مٹی نو حاصل ہے فضیلت اس بندے نو حاصل ہوندی ہے جڑے بندے نو عزت میرا مالک پتہ فرماوے جڑے بندے نو اللہ وحدہ لا شریک مولا سنا عزت عطا فرماوے اس بندے نو فضیلت حاصل ہوندی ہے ہن جدوں ابلیس ویندا رہیا بابے آدم علیہ السلام نو چواں پاسوں ویکھن تو بعد رب وحدہ لا شریک مولا سونے نے بابے آدم نو جدوں تعمیر فرمایا بابے آدم دا پتلا بنایا او شکل بنائی صورت بنائی ہن جامع ترمذی دی دوسری حدیث دے اندر ہے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ سرکار فرماندے نے میں نبی پاک سرکار کو سنیا نبی سرکار نے فرمایا فقال رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم ان اللہ عز وجل خلق آدم ثم مسح ظهره بيمينه فاستخرج منه ذرية جدو اللہ وحدہ لا شریک مولا نے بابے آدم نو پیدا فرمایا بابے آدم دی تخلیق ہوئی اللہ نے بابے آدم دی سجی پشت مبارک تے ہاتھ پھیریا تے بابے آدم دی سجی پشت چولاد نکلی اللہ نے بابے آدم نو فرمایا خلق تو جنتی فرمایا میں جڑی سجے پاسوں مخلوق پیدا فرمائیے اے جنتی مخلوق ہے وبعمل اہل الجنتی یعملون اے جنتیاں والے عمل کردے جان گے جنت پوندے جان گے ثم مسح ظهره فاستخرج منه ذرية پھر رب وحدہ لا شریک مولا سونے نے بابے آدم دی کھبی پشت مبارک تے ہاتھ پھیریا تانوں پتہ ہے ذریت اولاد پشت چوندی ہے جدوں بندہ اندر خالی ہو جاوے ختم ہو جاوے مطلب کہ پیڑاں تے اٹھدی نے ذریت ایتھے ہوندی ہے اولاد ایتھے ہوندی ہے اللہ سجے پاسے ہاتھ پھیریا ایتھے ہاتھ تو مراد ماذ اللہ خدا دا ذاتی ہاتھ نہیں اللہ انہاں چیزاں تو پا کے اے بھی ساڈا عقیدہ اور نظریہ ہے خدا ہر شے تو پا کے تھاں تو ٹکانے تو جگہ تو مکان تو ہتھاں تو پیراں تو اکھاں تو بے شک اس مالک دیاں بڑیاں صفتاں نے او سمیع بصیر غفور الرحیم لیکن رب وحدہ لا شریک مولا دے بارے نظریہ اور عقیدہ رکھنا کہ انہیں اپنے ہاتھ نال یا ہاتھ پھیریا ہوے گا دی وجہ نال بندہ کفر تک پہنچ جاوے گا او بندہ دائرہ اسلام تو خارج ہو جاوے گا جڑا خدا دے بارے عقیدہ اور ایمان رکھے گا رب وحدہ لا شریک مولا سونے نے بابے آدم دی کھبی پشت ہاتھ پھیریا ایک اور مخلوق نو پیدا فرمایا اللہ فرمایا حضرت آدم علیہ السلام نو اے تیری ذریت اے او اولاد اے تیری او اولاد خلق تو اولئک للنار وبعمل اہل النار یعملون اے دوزخی تیری اولاد جڑی ایس پاسے تیری ذریت اے دوزخ جاوے گی میرے نبی سرکار نے جدو اے حدیث مبارک بیان فرمائی صحابہ کرام جو ایک صحابی عرض کر دینے یا رسول اللہ
تقفیم العملی، اگر جنتیاں تے دوزخیاں دا فیصلہ رب پہلے دن فرمایا ہے کہ سجے پاسے والے جنتی نے کھبے پاسے والے دوزخی نے، پھر عمل کرن دی تے لوڑ ہی کوئی نہیں۔ جدوں پتہ ہے رب وحدہ لا شریک مولا نے بابے آدم دی سجی پشت چوں جنتی بندیاں نو پیدا فرمایا ہے، کبھی پشت چوں جہنمی دوزخی بندیاں دی تخلیق ہوئی ہے، پھر عمل دی لوڑ ہی کیڑی ہے؟ میرے نبی سرکار نے فرمایا فقال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان اللہ عز وجل اذا خلق العبد للجنة استعمله بعمل اہل الجنة حتى يموت على عمل من اعمال اہل الجنة فيدخله اللہ الجنة۔ میرے نبی سرکار نے فرمایا جدو اللہ باب آدم دی سجی کھبی چو ذریت نو پیدا فرمایا تے اللہ اونا بندیاں نو جنتیاں والے کماں تے لا دیندا ہے، او جمدی جنتیاں والے کم کر دے نے، جڑا جنتیاں والے کم کرے گا حضور نے فرمایا او سجی ذریت والے جنتیاں والے کم کر دے نے حتی یموتا، حتی کہ جنتیاں والے کم کردیں او دنیا تو چلے جاندے نے، انہاں دا وصال ہو جاتا ہے۔ فیدخلہ الجنہ، اللہ انہاں بندیاں نو جنت داخل فرماوے گا جڑے بابے آدم دی کھبی پشت چو کڈے نے، او جڑی کھبے پاسے والی ذریت او دوزخیاں والے عمل کردے راندے نے، حتیٰ کہ دوزخیاں والے عمل کردیاں کردیاں وہ اس دنیا تو ٹر جاندے نے، انہاں دا وصال ہو جاتا ہے۔ اور رب وحدہ لا شریک مولا سونے نے جدو بابے آدم علیہ السلام دی تخلیق فرمائیے، فرشتیاں نو رب نے حکم فرمایا انو سجدہ کرو جڑا میں زمین وچ اپنا خلیفہ بناون لگا وا۔ جدو زمین نے سنیا کہ رب وحدہ لا شریک مولا سونا میرے چ خلیفہ بنا کے بھیجن لگا وے، میرے چ ایسا بندہ آن لگا جندے جنتی مخلوق بھی ہونی ہے، دوزخی بندے بھی ہونے نے، زمین اتنا روئیے دوزخی بندیاں دا نام سن کے زمین اتنا روئیے، زمین چشمے جاری ہو گئے نے، اے اجڑے جڑے چشمے نے اے زمین دے رومن دی وجہ نال نے، زمین جدو اے سنیا ہے میری مٹی تو بنیا بندہ دوزخ جاوے گا، زمین اتنا روئیے۔ رب وحدہ لا شریک مولا سونے دے خوف دی وجہ تو، اس دوزخ دے ڈر دی وجہ تو کہ زمین چشمے جاری ہو گئے نے، اور جدو اللہ وحدہ لا شریک مولا نے بابے آدم نو تخلیق فرمایا، اللہ فرماتا ہے وَلَقَدْ خَلَقْنَاكُمْ ثُمَّ صَوَّرْنَاكُمْ ثُمَّ قُلْنَا لِلْمَلَائِكَةِ اسْجُدُوا لِآدَمَ فَسَجَدُوا إِلَّا إِبْلِيسَ لَمْ يَكُنْ من الساجدین۔ اللہ جدو باب آدم نو تخلیق فرمایا وَلَقَدْ خَلَقْنَاكُمْ، میں زمین اپنا خلیفہ بھیجن لگا وہاں، میں زمین جڑا بندہ بھیجن لگا وہاں، میں انہوں تخلیق فرمایا ثُمَّ صَوَّرْنَاكُمْ، پھر ان دی تصویر بنائیے، ان دی صورت بنائیے، ثُمَّ قُلْنَا لِلْمَلَائِكَةِ، پھر اللہ فرشتیاں نو حکم فرمایا اسجدوا لآدم، آدم نو سجدہ کرو، فسجدوا، سارے فرشتیاں سجدہ کیتا، اللہ ابلیس سجدہ نہیں کیتا، لم یکن من الساجدین، انہیں سجدہ نہیں کیتا، کیوں نہیں کیتا؟ وجہ اوہی ہے، انہیں ذہن چھے خیال آیا، انہیں آکھا اللہ میں نو آگ تو بنایا ہے، آگ تو پیدا کیتا ہے، قال ما منعک اللہ اذ امرتک، اللہ فرمایا ابلیس نو فرمایا کیڑی شے ما منعک، تن کیڑی شے منع کیتا ہے، کیڑی شے تینو روک رہی ہے؟ اللہ تسجد اذ امرتک، میں جو تینو حکم فرما رہا بابے آدم نو سجدہ کر، کیڑی شے جڑی تینو منع کر دیئے؟ قال انا خیر
خیرن ابلیس آکھن لگا میں اندے نالوں چنگا واں میں اندے نالوں بہتر خلقتنی من نار یا مولا تو مینوں اگ تو پیدا فرمائے وخلقتہ من طین تے اس آدم نو مٹی تو پیدا فرمائے اونے ہن افضلیت دا مقام اگ تے مٹی نو سمجھا او اون دے ذہن دے اندر خیال آیا اے ابلیس پہلا سائنسدان کائنات دا جن نے حکم دے مقابلے وچ کیا سرائی کیتی جدوں رب حکم فرمایا آدم نو سجدہ کرو ایک پاسے حکم ہوے ایک پاسے اپنا نظریہ ہوے اپنی سائنس ہوے اپنا قیاس ہوے اپنے ذہن دی گل ہوے اوتھے اپنے ذہن دیاں گلاں نہیں چلدیاں ہمیشہ حکم دی خلاف ورزی کرن والا ابلیس ہوندا ہے یا ابلیس دی نسل والا ہوے گا جویں ڈارون دا معاذ اللہ نظریہ ڈارون آندا انسان باندر تو بنیا ہے نا انسان باندر تو نہیں بنیا اے تیریاں کیا سرائیاں ہو سکتیاں نے سائنسداناں دا نظریہ ہو سکتا ہے کہ انسان معاذ اللہ باندر تو بنیا ہے تھوڑیاں شکلاں جو باندراں والیاں نے تھوڑے عمل کرتوت جو باندراں والے نے ہوئے جو ابلیس دی نسل جتنے سائنسدان نے ابلیس دی نسل نے ابلیس دنیا دا پہلا سائنسدان ہے جن نے رب دے حکم وچ اپنی کیا سرائی کیتی ہے رب دے حکم وچ اپنیاں کیا سرائیاں کرن والا ابلیس ہوندا ہے یا ابلیس دی نسل ہوندا ہے اے ابلیس دی نسل دا تے نظریہ ہو سکتا ہے انسان معاذ اللہ باندر تو بنیا ہے نا ساڈا قرآن دستا ہے بابے آدم نو جدو رب تعمیر فرمان لگاوے تخلیق فرمان لگاوے اللہ فرشتیاں نال اے ارادہ فرمایا مشورہ فرمایا میں زمین اپنا خلیفہ بناون لگا جے انی جاعل فی الارض خلیفہ قالوا اتجعل فیہا من یفسد فیہا ویسفک الدماء ونحن نسبح بحمدک ونقدس لک قال انی اعلم ما لا تعلمون مطلب ہے رب دے حکم وچ کیا سرائیاں کرن والا بندہ ابلیس ہے ڈر بندہ یا سائنس دا نظریہ ہو سکتا ہے کہ انسان باندر تو بنیا ہے انسان باندر تو نہیں بنیا تسی باندر دی نسل ہو تے باندر رہو انسان نو انسان ہی ران دیو اے سارے انسان باپے آدم دی اولاد نے انسان باندر تو نہیں بنیا اے باپے آدم دی اولاد نے تے باپے آدم نو رب وحدہ لا شریک مولا نے مٹی تو تخلیق فرمایا ہے دب کے اللہ باپے آدم نو مٹی تو بنایا ہے تسی باندر دی نسل ہو ساڑھے بارے نہ گلنا کیتا کرو کہ انسان باندر تو بنیا ہے انسان سارے بابے آدم دی اولاد نے تمہیں پتہ ہے جڑا اپنے پیو دے خلاف ہوئے نا وہ بندہ نسلی نہیں ہوندا نسلی ہوئی ہوندا ہے جڑا ماں دا بھی وفادار ہوئے تے باپ دا بھی تابعدار ہوئے نسلی بندہ تے حلالی ہوئی ہوندا ہے جڑا ماں تے پیو دا فرما بردار ہوئے رب وحدہ لا شریک مولا سونے نے بابے آدم نو مٹی تو تخلیق فرمایا ہن سارے انسان بابے آدم دی اولاد نے ہن اس ابلیس اپنا کیا سرائی کیتی آکھن لگا قال انا خیر منہ میں اندے نالوں یا اللہ میں اندے نالوں چنگا خلقتنی من نار تو مینوں اگ تو بنائے وخلقتہ من طین تے اینو مٹی تو بنائے اس افضلیت دا یعنی آلہ ہون دا مقام اگ تے مٹی نو سمجھیا نہ مٹی والا آلہ ہوندا ہے نہ اگ والا آلہ ہوندا ہے نہ اگ نال بندہ آلہ ہو جاندا ہے نہ مٹی نال آلہ ہو جاندا ہے ویسے اگر ویکھیا جاوے جو انہاں نو عقلی جواب دینا ہووے تے اگ نالوں پھر بھی مٹی وفادار ہے اگ بندے نو ساڑ چھڑ دیے مٹی وفادار ہے مٹی ساڑ دی نہیں مٹی ایمانتدار ہے مٹی وچ کوئی شے دفن کریے بھاویں 100 سال بعد بھی اپنی امانت کڈ لویے اگ وچ کوئی شے دفن نہیں ہو سکتی مٹی پھر بھی وفادار ہے لیکن ایتھے گل او ہے ہی نہ کیا سرائیاں نال کام بننی نہیں ایتھے رب دے حکم کے سر جھکنے جیڑا رب دے حکم کے
سر جھکا جاوے وہی افضل تے اعلی ہوندا ہے نہ اگ نال بندے نو فضیلت حاصل ہوندی ہے نہ مٹی نال فضیلت حاصل ہوندی ہے فضیلت اودو حاصل ہوندی ہے جس بندے نو عزت میرا مالک عطا فرماوے باب آدم نو رب وحدہ لا شریک مولا نے فضیلت عطا فرمائی ہن شیطان ابلیس جدو آکڑیا سجدہ نہ کیتا قال فاہبط منہا فما يكون لك أن تتكبر فيها فاخرج إنك من الصاغرين اللہ دھتکاریا فرمایا جا دفع ہو جا پرے دفع ہو جا ساڑھے اگے جھکن آلے سانو چاہی دے لے جڑے میرے اگے جھک جان یا میرے نبی اگے جھک جان سانو اے ہو جائے بندے چاہی دے لے فاہبط منہا جا زمین تے چلا جا فما یکون لکا انتا تکبرا اتھے جا کے اپنا تکبر شرط فساد پھلا کیونکہ جنت شارعی جگہ کوئی نہیں فاخرج انکا من الصاغرین اللہ دھتکار کہ اپنی بارگاہ چکڑیا قال انذرنی الى یوم یبعثون ہن جدو رب دی بارگاہ چ نکلیا انہیں مہلت منگی قال انذرنی الى یوم یبعثون آندہ پروردگارا منو قیامت تک مہلت دے دے یوم یبعثون اس یوم تک اس دن تک یبعثون جدو انسانہ نو اٹھایا جانا ہے قال انکا من المنذرین اللہ فرمایا جا تینو مہلت دیتی قال فبما اغویتنی لأقعدن لهم صراطک المستقیم مٹھا مٹھا بولے کم نہیں چلنا ذوق نال بولو سبحان اللہ اچھا ایک باری آکڑیا نا رب نے جدو سجدہ نہ کیتا ایک باری دھتکاریا گیا ہن دوجی باری ابلیس مہلت منگی قال انکا من المنذرین اللہ فرمایا جا تینو مہلت بھی دیتی قال انکا من المنذرین قال فبما اغویتنی لأقعدن لهم صراطک المستقیم جس ٹائم زمین تے اتریا نا مہلت بھی لب گئی ہن موڑے ساکڑ بھی کھائی کیوں کہندے چاہیے آکڑ رب دا حکم تے مندا نا دوبارہ آکڑ کھائی جدو مہلت ہو گئی نا اس کمینے دا حق تے بندا بہن تے خدا دا شکر جا ادا کردا لیکن اس موڑا آکڑ بھی کھائی لأقعدن لهم صراطک المستقیم آندا مہلت تے دے چھڑیا ہن ویکھی پیو دا بدلہ میں پتراں کول لئی سا دب کے بولو سبحان اللہ پیو دا بدلہ میں پتراں کول لئی سا باب آدم دی اولاد کول میں بدلے لئی سا ہن میں صراط مستقیم تے بہ جاسا جڑا اسلام والا سیدھا راہ ہے نا اس تیرے صراط مستقیم تے بہ جاواں گا تے میں ویکھساں ہونے کیویں جاندے نے جے باپ جے ان دی وجہ نال میں باب آدم نو سجدہ نہیں کیتا تے میں نینیاں لانتاں پیاں کہ ربا تو جنت وچ بھی کڈ چھڑی چلو بابا آدم تے بازی لے گیا ہن میں ویکھساں میں دے پتر کیویں جتنے اولاد اندی کیویں جتی ہے پھر اس چیلنج کیتا لأقعدن لهم صراطک المستقیم آندا ہن میں صراط مستقیم تے بہ جاسا تے میں ویکھساں مسلمان کیویں لگدے نے قال فبما اغویتنی لأقعدن لهم صراطک المستقیم ثم لآتینہم من بین ایدیہم ومن خلفہم وعن ایمانہم وعن شمائلہم ولا تجد اکثرہم شاکرین تو یا اللہ ہن تو ویکھی انہاں دے میرے پیڑ نے باب آدم دی اولاد دے تے میرے ہن پیڑ نے ثم لآتینہم من بین ایدیہم میں اس صراط مستقیم تے بہ جاواں گا جڑا سیدھا راہ جنت نوں جاندا ہے میں باب آدم دی اولاد نوں کوئی نہیں لگنی جے میں نہیں تو مڑے کیوں من بین ایدیہم ومن خلفہم کدی نندے سجیوں اسا کو فتنہ لے کے کدی کھبیوں اسا کدی اگوں اسا کدی پچھوں اسا ہر طرح نال سارا فساد لے کے آواں گا ولا تجد اکثرہم شاکرین تے تو ویکھے گا کہ باب آدم تے پتر جڑے نہ ہن شکر گزار نہیں بندے جے باب آدم دی وجہ نال میرے تے لعنت
تا پہنیا نا کہ میں نہیں جنت جانا تے جان میں انہاں بھی کوئی نہیں دینا تو ویک سے ولا تاجدو اور نہیں پائے گا تو اکثرہم شاکرین ان میں سے اکثریت کو شکر گزار یعنی ان میں جو اکثریت بندے ہونے سے ہون گے کہ جڑے میرے تابعدار ہون گے ہن اے گل ابلیس پہ کردا ہے شیطان او پیندا ہے رب دی مخلوق ایو جہی ہونی ہے باب آدم دے پتر ایو جہے ہونے نے جڑے اکثریت رب دے نام فرمان ہونے نے تے میرے تابعدار ہو جائے میں تے نہیں آندا میں کیڑے تابعدار نے تے کیڑے نافرمان نے میرے نزدیک تے ظن غالب ہے یہ کہ تسی الحمدللہ سارے مسلمان ہو سارے مومن ہو ایمان بھی رکھتے ہو چلو تھوڑا بڑا کوئی ایمان دا فرق ہوندا ہے کسے دا درجہ زیادہ کسے دا گھٹ لیکن اپنے اندر جاتی مار کے تے ایک باری بندہ دیکھ سکتا ہے میں تے نہیں ایمان دا سرٹیفکیٹ دون دیندا تے نہ کفر دا لیکن اپنے اندر جاتی مار کے دیکھ لویا با کیڑا ابلیس دا پیروکار ہے تے کیڑا باب آدم دا پیروکار مٹھا مٹھا بولو سبحان اللہ نبی پاک سرکار دی حدیث ہے سوہنے نبی سرکار نے فرمایا شیطان جیڑا نا ہر پاسوں حملے کرتا ہے شیطان اس صراط مستقیم تے بیٹھا ہے جدو بندہ اسلام قبول کرن لگدا ہے نا تے اودو شیطان آندا ہے اس بندے نو آ کے دھوکا دیندا ہے ان الشیطان قعد لابن آدم باترکہ فقعد له بطریق الاسلام جدو ایک بندہ اسلام قبول کرن لگے نا ہن او جڑا شیطان چیلنج کیتا ہے کہ کدی میں انہاں دے سجے ہونے کدی کھبے ہونے کدی اگوں ساں تے کدی پچھوں ساں جے سیدھے راہ تے میں نہیں تے کیوں جان باپ دا بدلہ ہونا اولاد کو جدو لین لگا نبی سرکار نے فرمایا جدو کوئی بندہ اسلام قبول کرن لگے نا شیطان انہوں چمہ پاسوں بلیٹا مار سجیوں کھبیوں اگوں پچھوں یعنی کوئی راہ چھڑدا نہیں نبی پاک سرکار نے فرمایا تو شیطان انہاں کے دھوکہ دیندہ ہے تسلیمو و تذر دینک و دین آبائک و آباء ابیک یعنی تو اسلام قبول کروں مسلمان ہوئے چنگا بھلا کھیری میری بندہ ہے کیڑے پاسے لگوں مسلمان ہوئے تازارو دین آکا اپنا دین چھڑوں ہے یعنی پرانا دین و تازارو آبائے کا اپنے پیو دا دین چھڑوں ہے و آبائے ابی کا اپنے دادے آ دین چھڑوں ہے یعنی شیطان دو آکے بس بس پیدا ہے جیڑا بندہ اسلام قبول کرن لگے ہن شیطان جدو آکے بس بس پیدا ہے نا نبی پاک سرکار نے اگے فرمایا حضور نے فرمایا کہ جیڑا شیطان دے وسوسیاں تو بچ جائے تے آکے اسلام قبول کر لوے اللہ ان دا بدلہ کی دے گا فاسلم فعصاہ فاسلم حضور نے فرمایا کہ وہ بندہ جیڑا اسلام قبول کرن لگدا ہے نا تے شیطان چمہ پاسوں بلیٹا مار دے او بندے نو اللہ تعالی ایمان دی دولت دے ہوندا ہے او شیطان دا چکر دا انکار تے اسلام قبول کر لیندا کلمہ شریف پڑھ لیں ثم قعد له بطريق الهجرة فقالت هاجر وتدعو أرضك وسماءك وإنما مثل المهاجر كمثل الفرس في الطول فعصاه فهاجر جدو کوئی بندہ ہجرت کرنے لگتا ہے ہنوئی مسلمان جائے اسلام قبول کیتا ہے جدو رب دے حبیب نال یا رب نال لگ کے دین اسلام دے راہ ہجرت کرنے لگتا ہے نا شیطان ان مرچما پاسوں بلیٹا مارتا ہے ہنو سو باپ بڑا بدلہ تے پتران کڑو لینے اور جدو بندہ ہجرت کرن لگتا ہے نا چمہ پاسوں بلیٹا مارتا ہے کدے خیر ہے کیڑے پاسے چلنا ہے خیری میری بہودی کے چرانے اور پرانے شہر ہجرت کر کے چلے دب کے بولو سبحان اللہ یعنی وہ بلیٹا پہندا ہے چمہ پاسوں ایتھے پھر کہیں صدیق اکبر سرکار ورگے عاشق بازی لائے جاندے سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ سرکار ورگے پھر بازی لے جاندے نے جڑے نبی سرکار دے نال ہجرت دی رات نو جدو مشرکین مکہ چواں پاسوں حملے کردے نے سیدنا صدیق اکبر کدی نبی سرکار دے سجے اوندے نے کدی کھبے اوندے نے کدی اگے ٹردے نے کدی پیچھے ٹردے نے شیطان صدیق اکبر ورگیاں نو وسوسہ دین دی کوشش کردا ہے لیکن او صدیق اکبر سرکار ورگے غلام ایسے اپنے نبی دے وفادار ہوندے نے نبی سرکار دی عزت دے اج دے پہرے دار ہوندے نے جڑے ہجرت کردے نے رب دی بارگاہ دے اندر پھر اللہ انہاں نو مقام کی عطا فرماندا ہے اللہ فرماندا ہے اے میرے صدیق اے میرے حبیب دے غلام میرے نبی نال وفاداری کیتیا میں انعام اے ہو جاتا فرماواں گا تا قیامت جگہ اپنے نبی دے نال عطا فرماواں گا ایتھے صدیق اکبر ورگے پھر عاشق بازی لے جاندے نے اور شیطان ہوندا ہے او
وہ آ کے وسوسہ پیندا پھر آندا کیوں اپنی زمین چھڈوے کیوں اپنا آسمان چھڈوے جڑا بندہ ہجرت کردا ہے اس ہجرت کرن والے دی مثال جُندی ہن شیطان اس ہجرت کرن والے نو آ کے وسوسہ پیندا ہے آندا جڑا بندہ ہجرت کردا ہے ان دی مثال جویں گھوڑا ایک وگے دے اندر ساڈے معاشرے جویں کھوتے نے سبار ایک کلے یا وگے لمبا رسا پا کے اونوں لا رہے ہونے شیطان آ کے اس بندے نو وسوسہ پیندا ہے جڑا رب دی بارگاہ دے اندر ہجرت کرن لگے شیطان آ کے آندا ہے مہاجر بندے دی مثال تے اندی جویں ایک کلے صرف گھوڑے نو بنیا ہے اس کلے تو نہ آگاں جا سکتا ہے نہ پیچھے جا سکتا ہے نہ باہر جا سکتا ہے نہ اور سجے جا سکتا ہے نہ کھبے جا سکتا ہے یعنی شیطان آ کے وسوسے پیندا ہے فعصاہ فہاجر میرے نبی سرکار نے فرمایا او مہاجر بندہ شیطان دا انکار کردا ہے تے رب دی بارگاہ دے اندر ہجرت کردا ہے پھر شیطان ہوندا ہے ثم قعد له بطریق الجہاد فقال تجاہد فهو جهد النفس والمال فتقاتل فتقتل فتنكح المرأة فتنكح المرأة ويقسم المال شیطان مجاہد بندے نو آ کے دھوکے پیندا ہے ہن جدوں مجاہد نکلدا ہے اپنے گھروں جہاد دی نیت دے نال جہاد دی غرض دے نال شیطان آ کے وسوسہ پیندا ہے آندا کیوں مروے اپنی جان بچا لے اپنا مال بچا لے کیوں اپنی جان ضائع کروے کیوں اپنا مال ضائع کروے کیوں اپنی جان ایویں ضائع کروے کیوں اپنا مال ضائع کروے تو ٹر جاویں گا پچھوں بال بچیاں دا کی بنے گا تیری وراثت دا کی بنے گا تیری عورت دے نال فتنکح المرأۃ جدوں تو مر جاویں گا شہید ہو جاویں گا تیری عورت دے نال کوئی اور بندہ نکاح کر لوے گا یعنی طرح طرح دے آ کے وسوسے پیندا ہے یقسم بالمال تیرے مال نو اور بندے تقسیم کر لین گے تیری اولاد آپس میں تقسیم کر لوے گی فعصاہ فجاہد حضور نے فرمایا او مجاہد بندہ اوندا انکار کردا ہے تے رب دی بارگاہ دے اندر جہاد کردا ہے فقال رسول اللہ صلی اللہ علیہ وسلم فمن فعل ذلك كان حقا على الله عز وجل ان يدخله الجنة ومن قتل كان حقا على الله عز وجل ان يدخله الجنة وان غرق كان حقا على الله ان يدخله الجنة او وقصده دابته كان حقا على الله ان يدخله الجنة اور اگے حضور نے انعام بیان فرمایا جدو شیطان آ کے مسلمان بندے نو وسوسہ آ کے پیندا ہے جدو اسلام قبول کرن لگے تے آ کے آندا ہے کہ وہ اپنے پیو دادے والا دین چھڈوے او مسلمان بندہ جڑا اسلام قبول کرن لگدا ہے او شیطان دی گل نو مد نظر نہیں رکھدا بلکہ اسلام قبول کردا ہے اگے حضور نے فرمایا اللہ دے ذمہ اے حق ہے کہ اللہ اس بندے نو جنت دے اندر اعلی مقام عطا فرماوے گا جڑا بندہ اسلام قبول کر لوے اللہ انو جنت دے اندر اعلی مقام عطا فرماوے گا اچھا اس بندے میں نہ کہ بابے آدم دا ایک باری سن قصہ سنا تقریباً 3-4 مہینے ہو گئے نے بیچارہ میرے مگر لگایا تے میں اندے نال وعدہ کردا لیکن اگوں کوئی نہ وقت نہ بندا پیا اج اللہ تعالی موقع دیتا ہے تے میں بابے آدم دی دوان شان سنا رہا دب کے بولو سبحان اللہ میرے نبی سرکار نے فرمایا او بندہ جدو اسلام قبول کردا ہے اللہ دے ذمہ ہن اے اللہ دا حق بندا ہے اللہ دے ذمہ کرم تے اے گل لازم ہے کہ اللہ اس بندے نو جنت عطا فرماوے جدو مہاجر بندہ ہجرت کرن لگدا ہے شیطان آ کے وسوسے پیندا ہے میرے نبی سرکار نے فرمایا او مہاجر رب دی بارگاہ دے اندر ہجرت کردا وے چاہے او صدیق اکبر ورگا ہووے یا سلمان فارسی ورگا ہووے یا بلال حبشی ورگا ہووے ہن اللہ دا اے حق بندا ہے اس مہاجر بندے نو رب وحدہ لا شریک مولا جنت عطا فرماوے یا اس تو بعد جڑا بندہ رب دی بارگاہ دے اندر جہاد کرن لگدا وے شیطان آ کے پھر وسوسہ پایا تیری عورت نال غیر نکاح کر جان گے تیری وراثت تقسیم ہو جاوے گی بال بچیاں دا کی بنے گا لیکن وہ مجاہد بندہ ہوندا انکار کردا ہے رب دی بارگاہ دے اندر جہاد کردا وے ہن اللہ دا ایتھے بھی
حق بندا وے اللہ اس بندے نو جنت دے اندر اعلی مقام عطا فرماوے بندے نو جنت دے اندر اعلی مقام عطا فرماوے شیطان چواں پاسوں والے ٹپیندا ہے شیطان رب نو چیلنج کیتا میں ہن صراط مستقیم تے بہ جاواں گا میں ویکھاں گا کیویں بابے آدم دی اولاد اگاں گزر سکدی ہے اللہ فرماندا ہے فرمایا جدوں شیطان ساڈے نال اے چیلنج کیتا ہن رب نو اس جدوں چیلنج دا دعویٰ کیتا اللہ فرمایا قال اخرج منها مذءوما مدحورا لمن تبعك منهم لأملأن جهنم منكم أجمعين اللہ شیطان واقعہ نکل جا دفع ہو جا قال اخرج منها مذءوما مدحورا رب دی بارگاہ چوں لعنتاں دا تو گالے چ پایا تے واپس نکل آیا ہن اگلی گل لمن تبعک منهم لأملأن جہنم منکم اجمعین اللہ فرمایا میرا تو لعنتی نہیں جڑا تو میرے نال دعویٰ کیتا ہی جڑا چیلنج کیتا ہی جے ہن کوئی بابے آدم دی اولاد چوں تیرا پیروکار ہویا لمن تبعک جے تیری اتباع کیتی جہنم منکم اجمعین اے ہو جائے بندیاں واسطے میں دوزخ بنا کے رکھیے ہن صدقے جاواں رب وحدہ لا شریک مولا سونے دا ایک پاسے عذاب ہے ایک پاسے رحمت ہے جڑا ابلیس دا پیروکار ہوے او دوزخ جاوے گا جڑا بابے آدم دا پیروکار ہوے اونوں رب جنت تے چالا مقام عطا فرماوے گا اونوں رب جنت تے چالا مقام عطا فرماوے گا فوسوس ویا آدم اسکن انت وزوجک الجنت فکلا من حیث شئتما اللہ ہن حضرت آدم علیہ السلام نال خطاب فرمایا اے آدم اسکن انت وزوجک الجنت فرمایا شیطان تو بڑا وڈا دعویٰ کیتا ہے شیطان چیلنج کیتا ہے ہن تو تے تیری بی بی او اما حوا پاک ایک پاسے ابا آدم ایک پاسے اما حوا ہے اللہ تمہوں حکم فرمایا اسکن انت وزوجک الجنت فرمایا جنت دے اندر ٹھہر جاؤ تہاڈا مقام جنت ہے فکلا من حیث شئتما ولا تقربا هذه الشجرة فتكونا من الظالمين رب بابے آدم کو حکم فرمایا تسی دوویں جنت ٹھہر جاؤ فکلا من حیث شئتما تے جتھوں تہاڈا دل کردا ہے جنت وچ جو مرضی کھاؤ پیو دن کھلی چھٹی ہے دن اجازت نے جے شیطان دھانو وسوسہ پاوے ولا تقربا ہاذہ الشجرۃ اے جڑا سامنے درخت ہے ایندے قریب نہیں جانا الا ان تکونا فتکونا من الظالمین جے تو اس جنت دے اس درخت دے نیڑے گیا پھر تو حدوں ودن والے چوویں گا ہن ابلیس اللہ دے نبی دا گستاخ بنیا نبی دی گستاخی دی وجہ نال خدا دا بھی گستاخ بنیا پہلو بابے آدم نبی دی گستاخی کیتی ہے پھر رب دی گستاخی تک پہنچ گیا وے فوسوس لہم الشیطان لیبدی لہما ما وری عنہما من سوآتہما وقال ما نهاکما ربکما عن هذه الشجرة إلا أن تكونا ملكين أو تكونا من الخالدين فوسوس لهم الشيطان
शैतान हुण वसवसा पाया ले युबदी लहुमा मा बूरिया अनहुमा मिन सवातिहिमा। वसवसा किस गल दा पाया? शैतान ने पहला हमला हुण साडे बाबे आदम ते कीता। हमला है किताब मैं इन्हां दा कपड़े उतारा लियुबदी लहुमा मा बूरिया अनहुमा मिन सवातिहिमा। रब नाल ओदे चैलेंज कीता कि हुण मैं बदले लवांगा। पहला बदला उस टाइम बाबे आदम को ले लिया, जन्नत च गया। आंदा रब ते इस वास्ते तुहानू मना फरमाया ऐ जेड़ा दरखत है इंदा अगर तुसां फल खादा ना, जेड़ा इंदा बंदा फल खांदा है ओ ते बन जांदा फरिश्ता। ते रब ने तुहानू हमेशा हमेशा जिंदा फिर रखना है ते रब नू अपने कोल रखना पौना। हुण धोखा दिता, वसवसा पाया ते नाल एडा कमीना इस कसम चाही वकासमहुमा इन्नी लकुमा लमिन नासिन। बाबे आदम दे दिल ते गल ही कोई नहीं। एक बंदा होवे रब दा वफादार, एक बंदा होवे जान दा कूड़ा। जेड़ा रब दा वफादार बंदा है ना वो अगले ते इतमाद कर जांदा है क्योंकि वो आप मोमिन हुंदा है बंदा। हुण बाबे आदम इतमाद कीता, बाबे आदम ने इतमाद कीता कि इंज भी कदी हो सकदा है बंदा रब दी झूठी कसम खावे। उस धोखा पाया, कसम खादी। आंदा है जे ते तुसां इंदा फल खादा ना ते तुसां फरिश्ते बन जाना। अल्लाह ते इस वास्ते डकया मैं सारी जिंदगी तुहानू अपने कोल ही रखी रखा। धोखा पाया बाबा आदम और अम्मा हवा दरखत दा फल खादा। जदों फल खादा ते जेड़ा सतर मुबारक अम्मा हवा दा और बाबे आदम दा सतर मुबारक उतर गया। ये शैतान जिवें पहला साइंसदान है ना इबलीस, जिवें ये साडे बाबे नूं ते साडी अम्मा पाक नूं नंगा कीता, एवें इबलीस दी नस्ल अज भी साडीआं बेटियां नूं नंगा करन ते राजी। जितने यूरोप वाले ना रह जाओ इन्हां कम्मां तो जेड़े बीबियां तुसी मर्दां दे बराबर हक पा दिवांदे हो ना। औरतां नूं जिंदगी दे हर शोबे तरक्की करनी चाहिए। बल्कि इस कौम दी खाला मलका जहन्नम सूर जहां पहलों ही आग गई आई डैवो तैवत नहीं बीबियां नौकरियां करदियां पईयां सारी जिंदगी दियां। इस कौम दी अम्मा इन्हां नूं सबक ये दिता जेड़ी मलका जहन्नम सूर जहां आई कि मैनू रख लै कलिंडरां नाल ते रवांगी मैं सारी जिंदगी तेरे नाल ते चलिए चल लम्मिया रूटां नूं। वो लम्मा रूट पिंडी बट्टियां तो अफजाबाद या गुजरात या फैसलाबाद या लाहौर वाला तो नहीं होना। लम्मा रूट ते कराची तो कश्मीर तक ही बढ़ना है। जिस कौम दी खाला सबक ये दिता होवे उस कौम केड़ी तरक्की करनी है। खुदा दा कुरान सबक देवे। अल्लाह इस्लाम में औरतां नूं इतनी इज्जत फरमाई वला यदरिबना बिअरजुलिहिन्ना लियुअलम मा युखफीना मिन ज़ीनतिहिन कि इस औरत को अल्लाह इतना मकाम अता फरमाया ये अपने घर पैर भी हौली रखे ताकि दी ज़ेबो ज़ीनत दा सिंगार बाहर न सुनाई देवे। अल्लाह बीबियां ने इतना मकाम अता फरमावे। और इस आयत का शान नुज़ूल की बनया हजरत उम्मे सलमा रज़ी अल्लाह तआला अन्हा उम्मुल मोमिनीन नबी दी ज़ौजा मोहतरमा हुजूर दी बारगाह च बैठियां ने। हजरत अब्दुल्लाह इब्न उम्मे मक्तूम नबीना सहाबी हुजूर दा आका कोई नहीं ना बीना सहाबी हुजूर दा हुजूर दी बारगाह च आया। हुजूर ने हजरत उम्मे सलमा नु फरमाया कि तुसी अपने चेहरे ते कपड़ा पा लो, पर्दा कर लो। ते हजरत उम्मे सलमा अर्ज करदियां या रसूल अल्लाह ते नबीना। हुजूर ने फरमाया ओ नबीना किसी ते कोई ना हो जेड़ा रब इतनी हिफाजत फरमावे, इतना इस्लाम औरतां नूं मकाम अता फरमावे, इतनी इज्जत और इतना वकार अता फरमावे। जेड़ा बंदा कपड़े लुआवे औरतां दे फिर वो शैतान दी नस्ल है या बाबे आदम दी नस्ल है? बाबे आदम दी नस्ल कदी भी अपनी धी बहन नूं नंगा नहीं करदी। जिवें बाबा आदम दा इबलीस पहले दिन तो दुश्मन है, एवें इबलीस दी नस्ल इबलीस दे पैरोकार ओ हमेशा उम्मत मुसलमान दे कपड़े लुहान दे राजी ने। ओ ते चाहंदे ने बादशाह ते जाने जाना है किसे न किसे तरीके नन भी ना आविए। लेकिन रब औरतां नूं मकाम अता फरमाया। फरमाया मन आमिला सालिहन मिन ज़करिन औ उनसा व हुवा मुमिनुन फलनुहयिन्नहु हयातन तय्यबा। फरमाया ਤੁਹਾਡੇ ਚੋਂ मर्द चंगा अमल कमावे या औरत चंगा अमल कमावे अल्लाह उन्हां नूं ऐसी जिंदगी अता फरमाएगा जिहड़ी दुनिया दी पाक जिंदगी। इस्लाम औरतां नूं इतना मकाम अता फरमावे ते यहूद और नसारा साडीआं औरतां दे कपड़े लुहाण ते राजी होण। इहदा मतलब है यहूद इबलीस दे पैरोकार ने, मुसलमान इबलीस दे पैरोकार नहीं, मुसलमान बाबे आदम दे पैरोकार ने। लेकिन उन्हां दी चाल है सारी जिंदगी वो किसी ना किसी तरीके वाली लेंदे ने। सिगरेट उन्हां साडे वास्ते कड्डे, नशा उत्ते जनाब उन्हां बाड़ियां लाइयां। यानी सिगरेट पीण नाल बंदे च इन्नी ताकत आ जांदी वो केटू दीयां बाड़ियां ते चढ़ सके।
جڑا بندہ سگریٹ پیندا وہ پوڑیاں نہیں چڑھ سکتا ہے، کوٹھے تے نہیں چڑھ سکتا۔ انہاں نوں پتہ ہے جدوں نشے تے لگ گئے سی پھر انہاں اوتے وہ جناب کینسر دی بیماری دس چڑی باون دے نال کینسر دی بیماریاں لگیاں۔ انی تقلید باب آدم دے وفادار اساں نہ بنے، اساں یہود دی پیروکاری کیتی، ابلیس دے پیروکار بنے تے ابلیس دا پیروکار کامیاب نہیں ہونا، کامیاب وہ سی ہونا ہے جڑا اللہ تے اللہ دے رسول دا پیروکار ہوگا۔ وقاسمہما انی لکما لمن الناصحین، اس قسم کھادی فدلاہما بغرور فلما ذاق الشجرۃ بدت لہما سوآتہما وطفقا یخصفان علیہما من ورق الجنۃ۔ جدو ستر مبارک ننگا ہویا تے ہن او درخت دے پتیاں نال بابا آدم تے اما حوا اپنا ستر مبارک کج رہا ہے۔ وناداہما ربہما الم انھکما عن تلکما الشجرۃ وقل لکما ان الشیطان لکما عدو مبین۔ تے اللہ فرمایا بابا آدم نو میں تو پہلو وصیت کیتی ہے بس شیطان تہاڈا بھی دشمن ہے، تہاڈی اولاد دا بھی دشمن ہے، لہذا شیطان یا شیطان دے جتنے ابلیس دے پیروکار نے، علامہ اقبال تے انجی انہاں نو یورپی تہذیب والے ابلیس دا پیروکار گندا رہے ساری زندگی۔ جڑا ابلیس دا پیروکار ہے یا یہود و نصارہ دے پیچھے چلن والا ہے کامیاب اس نہیں ہونا، کامیاب اسی ہونا ہے جے قرآن نو اپنے سینے نال لایا یا حبیب خدا دے فرمان نو اپنے سینے نال۔